بڑا قیمتی شعر ہے۔ ہک بندہ دریا دی مݨ تے کھلا ہے، بیڑی توں لہندا پیا ہے۔ جیہڑا بندہ دریا دی مݨ تے کھلا ہے نا، تے اوہدی ڈھا نکلی، ہائے، حال اے ہوئے۔ ڈھٹھا، اس بندے اوہدی آواز سنی، بھجدا ہے۔ توجہ کریا یار، نواں شعر، میرے چس آئی کھلی۔ بھجدا آیا، کھلوتا، اوہنوں بندہ نہیں لدھا، بندہ نہیں لدھا، اوہدے سامنے ڈھٹھا ہے۔ ہک بندہ ہور بیڑی توں لتھے، اس آکھیا، یار کی گلیندا کھلا ہے؟ اس آکھیا، یار ہک بندہ ڈھٹھا ہے، انج دی اوہدی ہا نکلی ہے کہ میں بھج پیاں تے مینوں لبھدا نہیں پیا۔ اس آکھیا، چل آ رل کے ڈھونڈینے آں۔ انہاں رل کے ڈھونڈیا نا، او تریا مسافر ہک آیا، اس آکھیا، یار بندہ ڈھونڈیندے کھلے ہو، بندہ ہائی کیویں دا؟ بندہ کیویں آہدا ہائی؟ او جیہڑا بندہ پہلے اوہدی ڈھا سنی آہی نا، اترا لیا، تے او آہدا ہے کہ کوئی ایہو جہی یار صدا آئی ہے، میرے قابل قدم سفر نہیں رہے۔ کوئی ایہو جہی یار صدا آئی ہے، میرے قابل قدم سفر نہیں رہے۔ کسے انج تڑپایا ہے بے وس نوں، جویں کہیں نوں رب دے ڈر نہیں رہے۔ میں کاوش اے محسوس کیتا ہے، پردیسی کہیں دے گھر نہیں رہے۔ یا کوئی دیوانہ اجڑ گیا ہے، یا کہیں پنچھی دے پر نہیں رہے۔ کوئی دیوانہ اجڑ گیا ہے یا کہیں پنچھی دے پر نہیں رہے۔ انہاں اس مسافر نوں چایا، چا کے پانی دے چھٹے مارے، ہوش وچ آندا۔ انہاں پچھیا، مسافرا کون ہے؟ اس آکھیا، باقی گلاں چھوڑو، کجھ پڑھے لکھے ہو؟ انہاں کہیا، توں دس کی لکھنا ہے؟ او آہدا، توجہ کریا یار، او آہدا ہے کہ لکھ خط ان جان مسافر آں، مینوں سفر ضعیف بنا سٹیا ہے۔ لکھ خط ان جان مسافر آں، مینوں سفر ضعیف بنا سٹیا ہے۔ پورا سال میں تیری نگری وچ لاوارثاں وانگ نبھا سٹیا ہے۔ پورا سال میں تیری نگری وچ لاوارثاں وانگ نبھا سٹیا ہے۔ ہن توجہ کریا ہے، آہدا ہے وچ لکھ اساں پتن تے آئے کھلے ہاں، پچھاں وسدا وطن بھلا سٹیا ہے۔ اے وی لکھ اعتبار دی حد ہو گئی، وت لکھ اعتبار مرا سٹیا ہے۔ اے وی لکھ اعتبار دی حد ہو گئی، وت لکھ اعتبار مرا سٹیا ہے۔ بندہ ڈھہہ گیا، بندہ مر گیا۔ انہاں دے بوجھے چوں اک پرچی کڈھی، تلاشی لئی نا تے پرچی دے اُتے لکھیا ہویا ہے، راہگیرا، ہائے، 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 راہگیرا، لاش مسافر دی جویں جانے گھر اپڑا چھوڑیں۔ راہگیرا، لاش مسافر دی جویں جانے گھر اپڑا چھوڑیں۔ میرے تھکے نہیں بھار ڈولاندے، توں کسے چوک چراہے تے آ چھوڑیں۔ جے مینوں میرا وطن سیانے نہیں، ہک دین کریں دفنا چھوڑیں۔ پردیس نہ کاوش دل دیویا اے، میری تختی تے لکھوا چھوڑیں۔ اوکے۔ تے اس ضمن دا آخری شعر کہ چھڑی قبر نہ سمجھیں۔ ہائے ہائے، آیا تہاڈیاں محبتاں۔ چھڑی قبر نہ سمجھیں، دین ای ساڈا تیرے شہر دے قبرستان اُتے۔ بھارے بھار لدائے نی بے دردا مجبور دی نازک جان اُتے۔ کرے نہیں محسوس تاں لکھیا ہے ہک جملہ تیری شان اُتے۔ جھلا دل آئی کاوش الٹ پیا بے قدرے جیہے انسان اُتے۔